رب دے کر بیت اللہ دا طواف کر کے تے رب دا شکر ادا کر رہا ہے۔ اج دا خالص مسلمان، بڑا ہی پکا مسلمان، جیڑا اپنے ورگا کسے نو مسلمان سمجھدا ہی کوئی نہیں، اینو دیکھ لو تے اس بزرگ نو دیکھ لو۔ ادھر شکریہ ادا ہو رہا رب دے گھر دا طواف کر کے، تے ادھر شکریہ ادا ہوندا ہے گھراں دے اندر خسرے نچا کے، ٹول وجا کے، گھراں دے اندر نچ نچ کے، بے حیائی دے مظاہرے کر کر کے، تے پھر اے شکرانہ ادا ہو رہا ہے۔ ادھر حقیقی شکر ادا ہو رہا ہے رب دے گھر دا طواف کر کے۔ اے شریعت نے دسیا ہے، پیارے پیغمبر علیہ السلام 7ویں دن دے ہو گئے تے سردار صاحب نے پیارے پیغمبر علیہ السلام دا عقیقہ کیتا، پورے مکے دے سردار تے چودھریاں دی دعوت کیتی۔ اس ویلے تقریباً مکے دا 1000 گھر سی، 1000 گھر دی آبادی سی، تے جے ایک ایک بندہ بھی بلایا تے 1000 بندے دی سردار عبد المطلب نے دعوت کیتی ہے۔